السلام علیکم جی۔ اچھا جی، اج دی ٹرک والی ویڈیو اور 26 نمبر پیج توں شروع کرنا اے۔ تے شروع کرن توں پہلاں دس دیواں کہ جیہڑے سٹوڈنٹ پہلی دفعہ اس چینل توں ویڈیو ویکھ رہے نیں، پچھے اساں پاتینتے بی the theory دا جیہڑا کورس اے پورا، اوہدیاں ساریاں ویڈیو اپلوڈ کیتیاں نیں۔ تسی اوتھوں جا کے اپنی تیاری بالکل فری کر سکدے او، کوئی تساں فیس پے نہیں کرنی، ٹھیک اے، ساریاں ویڈیو فری نیں۔ تے دوسرا، اک ہور سٹوڈنٹ پاس ہوئے نیں جی، تے اوہناں the message آیا سی شاید کل یا پرسوں، ٹھیک اے، اوہناں the message ویکھ لینے آں۔ ایہہ جی ٹک ٹاک تے میسج آیا اے، سکون ساہی صاحب، ایس نام توں I D اے، ٹھیک اے۔ ایہناں میسج کیتا اے کہ سر جی، میں یوٹیوب چینل توں، تہاڈے چینل توں ویڈیو ویکھ کے اپنی تیاری کر کے تھیوری پاس کر لئی اے، ٹھیک اے۔ تہانوں بہت مبارک ہووے ساہی صاحب۔ ٹھیک اے جی، چلو اپنی ویڈیو دی طرف چلنے آں۔ اور ایہہ دسنا کہ سٹوڈنٹ پاس ہوئے نیں یا کمنٹ دکھانا، صرف مقصد ایہہ ای اے کہ جیہڑے بندے کردے نیں پئے اوہناں دا حوصلہ ودھ جائے، ٹھیک اے۔ تے چلو چلنے آں اپنے ٹرک دی طرف۔ اچھا جی، پہلے 26 نمبر پیج اور پہلے سوال دے وچ لفظ آیا اے بینزینا۔ بینزینا جیہڑا اے، سیمپرے ویرو تے دو فالسو نیں۔ فالسو کیہدے نال ہوندا اے؟ اک ہوندا اے اورگانی نال، ٹھیک اے، اور دوسرا ہوندا اے ریستی نال۔ ٹھیک اے جی، بینزینا سیمپرے ویرو، دو فالسو، اک اورگانی نال اور دوسرا ریستی نال۔ فیر آکھنا کہ جیہڑے ایہہ ٹرک نیں، ایہہ کاپی تے ضرور لکھ لو، تہانوں یاد کرن وچ آسانی رہوے دی۔ ٹھیک اے، نال پیج نمبر ضرور لکھنا اے۔ ٹھیک اے جی، ایہہ ہو گیا۔ فیر جی ہوندا اے پنجویں سوال دے وچ لفظ اے آئی فینی۔ آئی فینی جیہڑا اے، ایہہ وی سیمپرے ویرو تے دو فالسو نیں۔ فالسو کیہدے نیں؟ ایہہ پچھے وی ویسے آیا سی۔ فالسو جیہڑے اک ہوندا اے ایکویپاراتی نال اور دوسرا ہوندا اے موتوچیکلی نال۔ ٹھیک اے جی۔ آئی فینی سیمپرے ویرو، دو فالسو، اک ایکویپاراتی نال اور دوسرا ہوندا اے موتوچیکلی نال۔ ٹھیک اے جی۔ اس توں تھلے چھیویں سوال دے وچ اوگوالے لفظ آیا اے۔ اوگوالے جیہڑا اے سیمپرے فالسو تے چار ویرو نیں، ٹھیک اے۔ اوگوالے سیمپرے ویرو، سوری، سیمپرے فالسو تے چار ویرو، ٹھیک اے۔ ایہدے ویرو جیہڑے نیں، میں اوہ سکرین شاٹ لیا سی تے اوتھوں ویکھاں دے۔ اچھا جی، ایہہ ویکھو، اوگوالے لفظ دے آ گئے نیں ویرو فالسو جیہڑے نیں، ٹھیک اے۔ دسیا سی کہ سیمپرے فالسو اور چار ویرو۔ اک ویرو ہوندا اے اوگوالے، سوری، نون دے نال، ایہہ آ گیا، تے دوسرا ویرو ہوندا اے تیمپو دے نال، ایہہ ویکھو تھلے آ گیا، ٹھیک اے، دوسرا ایہدے نال ہو گیا۔ تیسرا ہوندا اے جی ایس نشان دے نال، دو جیہڑے نیں ایس نشان نال ہوندے نیں، تیسرا تے چوتھا، ٹھیک اے۔ ایہہ نشان یاد رکھنے نیں۔ اوگوالے، سیمپرے فالسو تے چار ویرو۔ اک نون دے نال، دوسرا تیمپو دے نال، تیسرا ایہہ 80 والی میکسیمم سپیڈ جیہڑی اے ایہدے نال، اور تیسرا، سوری، چوتھا جیہڑا وے ایہہ 30 مینیمو دی ویلوچیتا ایہدے نال، ٹھیک اے۔ اچھا جی، اوہ ہو گیا۔ ہن آ گیا جی 11 نمبر پیج۔ ٹھیک اے، 11 نمبر پیج دے وچ اک لفظ آ گیا جی سوستیتوئیرے۔ ایہہ پہلاں لسٹ وچ وی ہے وے لفظ۔ ٹھیک اے، سوستیتوئیرے جیہڑا اے سیمپرے فالسو تے پنج ویرو نیں۔ ہن میرے خیال نال فالسو جیہڑے نیں تقریباً 15 یا 16 نیں۔ اگر 15 وی ہون تے پنج ویرو ہون تے 20 سوال بندے نیں، 20 سوال ساڈے ایس نشانی نال کلیئر ہو جاندے نیں، ٹھیک اے۔ اچھا، پنج ویرو نیں، لیکن لفظ تن ای نیں جس دے نال پنج ویرو ہوندے نیں۔ دو واری دوپو نال، ٹھیک اے، ایہہ سوستیتوئیرے ویرو ہوندا اے، تے دو واری مارمیتا نال، ٹھیک اے، اک واری آؤندا اے اتموسفیریکو نال۔ ٹھیک ہے جی، اک واری اچھا جی، اوہ کٹ ہو گیا سی۔ اک واری جیہڑا ہوندا ہے، ٹھیک ہے جی، اتموسفیریکو۔ اچھا جی، فیر اک وار ریپیٹ کر دینا۔ Sostituire sempre falso تے پنج vero۔ دو واری dopo نال تے دو واری marmita نال اور اک واری اتموسفیریکو نال۔ ٹھیک ہے جی، ایہہ وی ہو گیا۔ اچھا جی، اگے ایسے سوال دے وچ ہور نشانی آئی اک، aumentare la velocità، جی اس طرح اکٹھا ایہہ ہے، ٹھیک ہے، aumentare la velocità۔ ایہہ جیہڑا وے sempre falso تے اک vero ہوندا ہے۔ ٹھیک ہے، aumentare la velocità sempre falso اک vero۔ Vero کیہدے نال ہوندا ہے جی؟ Viene نال۔ ٹھیک ہے۔ اچھا، ایہہ اگے جیہڑا vero لکھایا ہے، کسے ہور لفظ نال ہے، شاید utilizzata نال لکھایا ہے۔ اگر کسے اوہ یاد کیتی ہے تے اوہ وی صحیح ہے، لیکن ایہہ تھوڑا چھوٹا لفظ سی، سوکھا سی، اس واسطے میں ہن ایہدے نال نشانی ڈھونڈی ہے۔ ایہہ viene تساں یاد کر لینا ہے، اگر جنھے پہلاں والا یاد نہیں کیتے یاد ہے، ٹھیک ہے۔ Aumentare la velocità sempre falso اک vero viene نال۔ اچھا جی، فیر اس سوال دے وچ ہور نشانی ہے، aumenti آ گیا، ایہہ وی صحیح نشانی ہے۔ Aumenti جیہڑا وے، ایہہ sempre ہی falso، zero vero ہے، فالسو، ویرو کوئی نہیں۔ جیہڑے سوال چ aumenti آ جاوے، اوہ سوال تساں غلط کر دینا ہے، ٹھیک ہے۔ اگے جی، 12 نمبر سوال دے وچ لفظ آیا ہے compimento۔ ایہہ وی ٹھیک ہے۔ Compimento جیہڑا ہے، ایہہ وی sempre falso تے زیرو vero ہے۔ مطلب جیہڑے سوال چ آ جاوے، تساں اوہ سوال غلط کر دینا ہے، ٹھیک ہے۔ ایہہ وی ہو گیا۔ اگے جی اک لفظ ہور آیا ہے۔ ہاں جی، 13 نمبر سوال دے وچ لفظ آیا ہے manubrio۔ Manubrio کیہنوں آکھدے نیں؟ Manubrio آکھدے نیں ہینڈل نوں، ٹھیک ہے۔ ایہہ sempre vero تے دو فالسو نیں، ٹھیک ہے۔ ہن ایتھے فالسو چ آیا ہے، ویکھ لینے آں فالسو کیہدے نال آیا ہے۔ اک آوندا ہے chiave نال تے اک آوندا ہے aperta نال۔ ایتھے ہن ویکھنے آں کیہڑا آیا ہے، aperta ایتھے جی آیا ہے۔ Manubrio sempre vero، دو فالسو۔ اک فالسو ہوندا ہے aperta نال اور دوسرا فالسو ہوندا ہے chiave نال۔ ٹھیک ہے، ایہہ وی ہو گیا 12 نمبر سوال دا۔ اگے جی 14 نمبر سوال دے وچ فیر aumenti آ گیا، دسیا سی sempre falso ہے، ویرو کوئی نہیں، ایہہ اتے ہی لکھایا ہے۔ ٹھیک ہے، ایہہ ہو گیا۔ فیر 15 نمبر سوال دے وچ اک ہور لفظ آیا ہے، aumentare la velocità آ گیا جی، ایہہ وی لکھایا ہے۔ Sostituire آیا ہے، ایہہ وی لکھایا ہے۔ ٹھیک ہے، فیر 16 نمبر سوال دے وچ soggetti لفظ آیا ہے۔ ٹھیک ہے، soggetti پچھاں وی کافی دفعہ لکھیا ہے۔ Soggetti جیہڑا وے sempre vero تے تن فالسو۔ فالسو جیہڑے نیں اک لفظ نال ہی آؤندے نیں، تنے دے تنے ہی، non لفظ ہے اوہدے نال آؤندے نیں۔ ٹھیک ہے، soggetti sempre vero، تن فالسو، تن دے تن ہی non نال آؤندے نیں۔ ٹھیک ہے۔ اچھا جی، اتلیاں سوالاں وچ وی کدھرے آیا سی soggetti۔ ہاں جی، ویکھو، ایہہ ستویں سوال وچ soggetti آیا سی۔ ٹھیک ہے، ایہہ وی ہو گیا۔ چلو جی، چلنے نیکسٹ پیج تے، 26، سوری، 27 نمبر پیج۔ اچھا جی، 27 نمبر پیج تے پہلے سوال دے وچ لفظ آیا ہے esclusi۔ Esclusi جیہڑا ہے sempre vero تے زیرو فالسو ہے۔ جیہڑے سوال چ آوے دا اوہ سوال ٹھیک ہے، ویرو کر دینا ہے۔ ٹھیک ہے، اگے جی تیسرے سوال دے وچ لفظ آیا اے classificato۔ Classificato جیہڑا وے sempre vero اے، zero falso اے۔ جیہڑے سوال چ آوے دا، ایہہ وی سوال تساں ٹھیک کرنا اے۔ اچھا، لفظ اے، ایہہ classificato اے، اک لفظ classificati وی آوے، اوہ وی sempre vero اے۔ مطلب classificato ہووے یا classificati، جیہڑے سوال چ آ جاوے، اوہ تساں سوال ٹھیک کر دینا اے، vero کر دینا اے۔ ٹھیک اے جی، ایہہ وی ہو گیا۔ اگے جی چھیویں نمبر سوال دے وچ، چھیویں سوال دے وچ لفظ آیا جی compresi۔ Compresi جیہڑا اے sempre falso تے zero vero اے۔ ٹھیک اے، جیہڑے سوال چ آ جاوے، سوال غلط کر دینا اے۔ اگے جی 10ویں سوال دے وچ، 10ویں سوال دے وچ لفظ آ گیا جی qualunque، مطلب کوئی وی۔ ایہہ اگے لسٹ وچ وی آیا وے لفظ، صحیح نشانیاں نیں ایہدیاں وی۔ Qualunque sempre falso تے چار vero نیں۔ Vero آسان ای نیں۔ تن واری binari نال، ٹھیک اے، تے اک واری luce نال ہوندا اے۔ Qualunque sempre falso، چار vero، تن واری binari نال، اک واری luce نال vero ہوندا اے جی۔ ٹھیک اے، ایہہ وی ہو گیا۔ فیر جی اگے 11 نمبر سوال دے وچ لفظ آیا اے adibito۔ Adibito مطلب استعمال ہونا۔ ایہہ جیہڑا وے sempre falso۔ ٹھیک اے، sempre falso تے zero vero اے۔ جیہڑے سوال چ آوے دا، اوہ سوال تساں غلط کر دینا اے۔ چلو جی، 28 نمبر پیج۔ 28 نمبر پیج جی، پہلے سوال دے وچ ای لفظ آ گیا اے destinato۔ ٹھیک اے، destinato جیہڑا وے sempre falso تے اک vero ہوندا اے۔ ہن ایہہ destinato ایتھے vero چ آیا اے، ٹھیک اے، vero کیہدے نال ہوندا اے؟ 9 نال۔ ٹھیک اے جی، destinato sempre falso، اک vero، vero کیہدے نال اے جی؟ 9 نال۔ ایہہ جیہڑا 9 ایس طرح لکھیا اے اٹالین وچ، ٹھیک اے۔ تے ویسے وی جیہڑا 9 وے، ایہہ کلا وی sempre vero اے، falso کوئی نہیں ایہدا۔ ٹھیک ہو گیا۔ اگے جی لفظ آ گیا اے ایسے سوال دے وچ ای compreso۔ Compreso مطلب شامل۔ ایہہ جیہڑا وے sempre falso تے چار vero نیں۔ ہن vero ایہدے جیہڑے نیں اک ای لفظ نال نیں، اوہ ایہہ جیہڑا 9 لفظ اے، ایہدے نال ہوندے نیں۔ ویکھو ایتھے وی آ گیا۔ اچھا، پچھلے پیج تے اک لفظ پڑھیا اے compresi۔ ٹھیک اے، compresi جیہڑا وے اوہ sempre falso اے۔ اس چیز دا دھیان رکھنا اے۔ ایہہ لفظ جیہڑا اے، ایہہ compreso اے۔ ٹھیک اے، ایہہ sempre falso تے ایہدے چار vero وی ہین۔ Vero کیہدے نال نیں؟ ایہہ 9 لفظ نیں، چارے دے چارے vero ایہدے نال ای ہوندے نیں۔ ٹھیک اے، بڑا آسان اے۔ ٹھیک اے، اور ایہدے سوال وی کافی نیں۔ ٹھیک اے جی، ایہہ ہو گیا۔ اگے جی تیسرے سوال وچ فیر آیا اے، 9 آیا اے، sempre vero اے۔ ٹھیک اے، تے compreso وی آ گیا اے۔ Compreso دے نال 9 آ گیا، vero ہو گیا۔ اگے جی پنجویں سوال دے وچ لفظ آ گیا elettrico۔ Elettrico جیہڑا اے sempre falso تے تن vero نیں۔ ٹھیک اے، vero ایہدے ویکھ لینے آں جی۔ میں ایہدا وی شاید سکرین شاٹ لیا سی، کیونکہ تصویر نال vero ہوندا اے، اوہ چیک کر لینے آں۔ اچھا جی، ایہہ ویکھو، ایہہ girando، sorry, girando کہہ رہیا، elettrico۔ Elettrico جیہڑا اے، sempre falso دسیا سی، sempre falso تے تن vero۔ ٹھیک اے، ایہہ ویکھو سارے، ایہہ سارا elettrico آیا اے، تھلے وی اے۔ ٹھیک اے، اک vero ہوندا اے جی avere نال، ایہہ آ گیا elettrico نال۔ ٹھیک اے، دوسرا لفظ ہوندا اے girando، ایہہ میں اتے لکھیا سی۔ دوسرا لفظ ای girando اے۔ تے تیسرا جیہڑا ایہدا vero ہوندا وے، اوہ ایس تصویر دے نال ہوندا اے، ایہہ گھوڑے والی دے۔ ٹھیک اے، ایہہ نشانی رکھ لینی اے۔ Elettrico sempre falso، تن vero، اک avere نال، دوسرا girando نال اور تیسرا ایہہ گھوڑے والی نشانی اے، ایہدے نال vero ہوندا اے، ٹھیک اے۔ اچھا جی، اگے چھیواں سوال۔ چھیویں سوال وچ soggetti لفظ آ گیا، پچھے soggetti پڑھیا سی۔ Soggetti sempre، یا دسیا سی کہ میرے ہن ذہن وچ بالکل نکل گیا، بل پچھے دسیا میں، ٹھیک اے، اوہ soggetti لفظ سی۔ ایہہ جیہڑا soggetti وے، ایہہ sempre vero تے دو falso نیں، ٹھیک اے۔ Falso ایہدے وی بالکل آسان نیں دوویں ای، کیونکہ اک لفظ نال ای آؤندے نیں، ogni نال، ٹھیک اے۔ Soggetti sempre vero، دو falso، دوویں دے دوویں ای ogni نال آؤندے نیں، ٹھیک اے۔ اگے جی، ستویں سوال دے وچ لفظ آ گیا definiscono۔ Definiscono جیہڑا اے sempre falso، zero vero۔ جیہڑے سوال definiscono لفظ آ جاوے، اوہ سوال تساں غلط کر دینا اے، ٹھیک اے۔ اگے جی، نواں سوال۔ نویں سوال دے وچ definite لفظ آ گیا جی۔ Definite sempre falso تے اک vero۔ ایہہ پچھے وی آیا سی، vero ہوندا اے agricole نال، ٹھیک اے جی۔ Definite sempre falso، اک vero agricole نال۔ اچھا جی، ایسے سوال دے وچ، ہاں جی، نہیں، اک منٹ۔ اچھا جی، 10ویں سوال دے وچ، 10ویں سوال دے وچ لفظ آ گیا اے 10۔ 10 جیہڑا وے sempre falso تے vero ہوندا اے 50 anni نال۔ 10 sempre falso تے تن vero نیں، تے vero جیہڑے نیں 50 anni نال، ٹھیک اے، ایس طرح اکٹھا لکھیا اے، ایہدے نال vero آوے دا 10 جیہڑا اے۔ ٹھیک اے، ایہہ وی ہو گیا۔ باقی compreso آ گیا، ایہہ وی دسیا سی کہ sempre falso تے چار vero نیں، چار دے چار ای 9 نال ہوندے نیں۔ ٹھیک اے جی۔ اگے جی اک 11ویں سوال دے وچ لفظ اک آیا سی، ہاں جی، valori۔ Valori جیہڑا اے، ایہہ وی sempre falso اے، vero کوئی نہیں، جیہڑے سوال چ آوے دا اوہ سوال غلط کر دینا اے۔ ایہہ وی ہو گیا۔ 13 نمبر سوال دے وچ جی 5 آ گیا، جس طرح لکھیا اے، ایہہ وی sempre falso تے دو vero نیں۔ Vero کیہدے نال نیں؟ اک لفظ نال ای نیں، 70، 70 anni نال، ٹھیک اے۔ ایہہ وی ہو گیا۔ اگے جی فیر آ گیا اے تھلے 14ویں سوال دے وچ soggetti آ گیا جی۔ Soggetti دسیا سی کہ sempre vero تے دو falso نیں۔ Falso اک لفظ نال ای نیں۔ ایہہ ویکھو جی، اک واری آ گیا اے ogni نال، ٹھیک اے، دوویں واری falso ogni نال ای ہوندا اے۔ باقی اگے 5 وی آ گیا، 5 دسیا سی sempre falso تے vero ہوندا اے 70 anni نال، ٹھیک اے۔ لو جی، اج دی کافی اے ویڈیو۔ انشاءاللہ ملنے آں نیکسٹ ویڈیو تے۔ اللہ حافظ جی، ست سری اکال جی۔